السلام علیکم جی۔ پنج دریاواں دی دھرتی پنجاب تے میرا سوہنا شہر لاہور، لاہور دے علاقہ غلہ منڈی نزد دموریا پل تے ریلوے سٹیشن دے درمیان میں اس ٹائم موجود ہاں۔ تے جناب، ہر مہینے وانگر جناب میں اج the rate تہاڈے نال شیئر کرن والا واں۔ اس توں پہلے جناب میں اک گزارش کردا چلاں، لاہور دے وچ، کم از کم لاہور دے وچ اس توں سستا دانا، صاف ستھرا دانا پورے لاہور چوں کتوں نہیں ملے گا۔ تسی دانا کتھوں خریدنا اے، اوہ تہاڈی مرضی اے۔ باقی جیہڑیاں کہانیاں اسی سندے رہندے آں سوشل میڈیا تے، اوہ کہانیاں ہی نیں۔ ایہہ مین گڑھ اے، مین منڈی اے، جتھوں پورے لاہور چ تے پنجاب دے کئی شہراں دے وچ ایتھوں دانا سپلائی ہوندا اے۔ تے جناب ویڈیو شروع کرنے آں۔ پرانی غلہ منڈی چ اس ٹائم میں کھڑا واں جناب۔ سب توں پہلے آندا جی کبوتر دانا 90 روپے کلو، طوطا دانا 140 روپے کلو، دیسی کنگنی 220 روپے کلو، لال کنگنی 200 روپے کلو، باجرا 85 روپے کلو، سفید چینا 130 روپے کلو، لال چینا 160 روپے کلو، گول کنگنی 380 روپے کلو، سورج مکھی 280 روپے کلو، خرتم 220 روپے کلو۔ اوہدے بعد آ گیا جی کدو دا بیج 240 روپے کلو، بھنگ دا بیج 170 روپے کلو، جھونا 85 روپے کلو، جوی 170 روپے کلو، موٹھ دی دال 160 روپے کلو، السی 320 روپے کلو، سویابین 350 روپے کلو تے مٹر خشک 200 روپے کلو۔ تے کالا چنا جیہڑا سافٹ فوڈ دے وچ استعمال ہوندا اے، چھوٹا بریک کالا چنا جناب، اوہ ملے گا جی 300 روپے کلو تے دلیا مکئی 100 روپے کلو۔ تے جناب، ایہہ اج دے ریٹ ہیگے سن۔ امید اے کہ انشاءاللہ تعالیٰ تسی پیسے بچان دی کوشش کرو گے تے کہانیاں جو اسی سننے پئے آں سوشل میڈیا تے، اوہ نہیں سنو گے۔ تہاڈا کم اے صاف ستھرا تے سستا دانا استعمال کرنا۔ اس وقت مارکیٹ دے حالات مینوں دسن دی ضرورت نہیں گی۔ ہنی میں ایتھے پہنچیا واں تے دکاندار حضرات مینوں کہہ رہے نیں کہ جناب، جیہڑے چھوٹے چھوٹے کسٹمر سن نا، اوہ غائب ہو چکے نیں۔ تے جنہاں نے کم کرنا اے، اوہناں نے تے جناب کرنا اے۔ تے ریٹ تہاڈے نال اج دا میں شیئر کر دتا اے۔ اج تاریخ ہو گئی جناب 25 نومبر 2024۔ تے جناب، ایہہ اج the rate سی۔ میں ایتھوں دانا خریدنا واں اس منڈی توں، تہانوں جتھوں سمجھ آندا اے تسی اوتھوں خریدو، میں اس دکان توں خریدنا واں۔ تہاڈا جتھوں دل کردا اوتھوں خریدو، لیکن سستا تے صاف ستھرا تے معیاری دانا خریدو۔ السلام علیکم۔